مہربانی سونیا ماڑیاں نوں سینے لایا مہربانی سونیا کر بلا کے خیر پایا کر بلا کے خیر پایا مہربانی سونیا ماڑیاں نوں سینے لایا مہربانی سونیا سینے لایا مہربانی سونیا کر بلا کے خیر پایا کر بلا کے خیر پایا کر بلا کے خیر پایا مہربانی سونیا سینے لایا مہربانی سونیا ماڑیاں نوں سینے لایا مہربانی سونیا ساڈے جے مکالیاں دا حشر ہونا سی برا ساڈے جے مکالیاں دا حشر ہونا سی برا اپنی کملی وچ لکایا مہربانی سونیا ماڑیاں نوں سینے لایا مہربانی سونیا جانتے ہویا شاہ ساڈے گھر ہر عیب نوں جانتے ہویا شاہ ساڈے گھر ہر عیب پھر بھی اس سے پردہ پایا پھر بھی اس سے پردہ پایا مہربانی سونیا ماڑیاں نوں سینے لایا مہربانی سونیا حب عطا کی سانو اپنی آل پاک دی حب عطا کی سانو اپنی آل پاک دی حب عطا کی سانو اپنی آل پاک دی اپنا مدح خواں بنایا مہربانی سونیا ماڑیاں نوں سینے لایا مہربانی سونیا بے قصو مجبور نے در بدر پھرنا سی آقا بے
کسو مجبور نے یہ جدوں حضور دے قدماں چ بیٹھا ہوندا ہے نا اودوں اینوں احساس ہوندا ہے کہ در بدر پھرنا سی آقا بے کسو مجبور نے اپنے قدماں وچ بٹھایا اپنے قدماں وچ بٹھایا میرے بانی چھوڑیا ماڑے آنو سینے لایا میرے بانی چھوڑیا ماڑے آنو سینے لایا میرے بانی چھوڑیا. اچھا کیونکہ مینہ جڑا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ دا ہے اور ایک کلام جدو میں ہوں ہاں ٹھیک ہوں میں انگلینڈ دے وچوں آیا تو انہوں نے جڑا کلام دیتا ہے آج وہ انشاءاللہ ریکارڈنگ ہے اور ایک دو دنوں تک وہ ریلیز بھی ہوئے گا لیکن مولا علی سرکار دی منقبت جڑی میں پڑھی ہے پوری دنیا جو مقبول ہے چھوٹے بچے تو لے کے بڑے تک سب پڑھ دے نے سب نوں الحمدللہ انہوں نے بھی یاد ہو گئی ہے جڑے محفلاں چ پڑھ دے نے یاد انہوں نے ہو گئی ایک شعر ہوتا تے پھر باپ دی شان باپ دے حوالے میں دو شعر ایک دو شعر پیش کر دینا پھر اجازت چاہوں گا. اچھا ماں دی شان ہم پہلے ماں کی شان پھر باپ کس طرح مکس کر مکس ٹھیک ہاں علی ورگا زمانے دے او کوئی پیر دکھاوے نو. سید ماشاءاللہ تشریف فرمانے بیٹا اٹھ کے ذرا اوتھے چلا جاتے. علی ورگا زمانے دے کوئی پیر دکھاوے علی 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 بھگا علی ورگا زمانے دے کوئی پیر دکھاوے علی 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 بھگا علی ورگا زمانے دے کوئی پیر دکھاوے علی باج محمد دا علی باج محمد دا علی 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 Jesus
لکھ جہان تو مندے نے پر ماواں آکھن سارے جگ تو چنگے نے ہور کسے تو مفت چ ایڈیاں نیک سلاواں لبدیاں نہیں تر جاون گوار تے ماواں لبدیاں نہیں تے پیو باپ مرے او سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی ماں باج محمد بخشا اے کون کرے رکھوالی تے پائی پائیاں ہو دردی ہوندے تے پائی پائیاں دیا پاواں پیو سرے دا تاج محمد تے ماواں ٹھڈیاں چھاواں پر ٹر گیا محبتوں والے ٹر گیا ٹر گیا ٹر گیا ٹر گیا محبت ہسے دل نہیں لگدا یار محمد ہن جائیے کیڑے پاسے سیکھاں اُتے مکھن پکاونا اے ڈاڈا اوکھا کم تے بچڑے دے کے دین بچاونا اے سخی حسین دا کم تے لے او یاد جڑا جان والا ہوندا ہے نا وہ آخری باری کہندا ہے فون تے کہہ رہا ہوندا ہے مینوں یار ایک باری مل جا میں تیری یاد آ رہی ہے ایک باری مل جا انہوں نہیں پتا ہوتا کہ وہ کیوں کہہ رہے ہیں کیونکہ انہیں دوبارہ ملنا نہیں تو میاں صاحب ٹر گیا لے آج قریب ہی ہے یتیم خانے ہیں پھر حوالے رب دے او مڑ مل لے اس ملنے میں لائیو کر رہا ہوں گھر سے یاد کرے سے تیرو سے عمران ساری دلے یار پھر حوالے رب دے میلے نہیں چار دنوں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے
مصطفیٰ جان رحمت پیلا تو سلام شمع بز میرا پیلا تو سلام شمع بز میرا پیلا تو سلام جی سوانی گھڑی چمکا ہے بابا چاند چمکا ہے بابا چاند جی سوانی گھڑی چمکا ہے بابا چاند اس دل افروز ساعت بیلا سلام مصطفیٰ جان رحمت پیلا تو سلام جس کی تسکین سے روزے ہوئے اس پڑے اس تبسم کی عادت پیلا تو سلام اے خدا کے لاڈلے پیارے رسول یہ سلام عاجزانہ